سرکار دے درول نظر میری آقا تیرے دردی گدائی تے ہاں دیے گزر میری آقا تیرے دردی گدائی تے دیے گزر میری سلطان مدینے میں منگتا تیرے سلطان مدینے میں منگتا تیرے دربار دم تیری سخاوت دی خالی جھولی بھری میری آقا تیرے دردی گدائی تے ہاں دیے گزر میری آرزو ہے سینے موت آئے مدینے وچ ہوا دفن مدینے وچ روے ٹھاڈی قبر میری آقا تیرے دردی گدائی تے ہاں دیے گزر میری اللہ تعالی جل شانہ و اما نوالہ و اعظم شانہ دی حمد و ثنا حضور پر نور شیفہ یوم النشور سید الانبیاء مال کے ہر دوسرا شب اسراد دولا جناب حضرت محمد مصطفیٰ احمد مجتبیٰ صلی اللہ تعالی علیہ وعلا آلہ وبارک وسلم دے مقدس پکیدہ طیب و طاہر دربار دے اندر ہدیہ درود و سلام تو بعد نہایت ہی قابل تقریم دوستو بزرگو عزیز بھائیو محترم علامہ حافظ محمد شوبان صاحب نے حکم دیتا تو اڑی خدمت حاضر ہاں اللہ منو تو انو نبی پاک علیہ السلام دی سچی محبت نصیب فرمائے
اور اسا ساریاں دا مل بیٹھنا اپنی بارگاہ عالیہ چ قبول فرما کے میرے واسطے تواڈے واسطے ساڈے آبا و اجداد واسطے ذریعہ نجات بنائے۔ یہ غالباً 12 روزہ پروگرام ہے میرا خیال ہے، میں بار دیکھی فلیکس۔ اللہ تانوں پنڈ والیاں اور خصوصاً حافظ صاحب اور دیگر احباب جو معامل نے اللہ برکتاں عطا فرمائے۔ نبی دے ذکر دیاں محفلاں سجاندے ہو، اللہ تواڈے گھر بار نوں سجائے۔ میں اس مختصر وقت دے اندر چند گزارشات پیش کراں گا۔ اللہ تعالیٰ سانو قرآن و حدیث دی سمجھ پھر اس تے اللہ عمل دی توفیق عطا فرمائے۔ اج 5 ربیع الاول شریف ہے، رات 6 دی ہے۔ ماہ ربیع الاول دیاں برکتاں عظمتاں اپنی جگہ تے، ان دے اندر ایک عظیم اور بھی شخصیت ہے جس دا نام جناب امام حسن مجتبی رضی اللہ تعالی عنہ، آپ دی شہادت دا دن ہے آج دا۔ ساڈے اہل سنت دے اکثریت وچ لوگ ناواقف نے، اور جناب امام حسن مجتبی رضی اللہ تعالیٰ او نے جنہاں نو میرے نبی نے فرمایا ہے میرا پتر سید ہے، جدے واسطے سرکار نے ممبر چھوڑیا، تھلے تشریف لے آئے، چک کے گودی جو بٹھا کے فرمایا لوگو اے او میرا بیٹا ہے، دو بڑی جماعتاں دے درمیان صلح کرا کے میری امت دا جڑا ہے نا ایک کاروان چلا دے گا۔ اور سیدنا امام حسن مجتبی رضی اللہ تعالی عنہ آغوش نبوت دے اندر کم و بوئے 6 سال تے کچھ ماہ وقت گزارے ہے سرکار دی بارگاہ دے اندر۔ اور اگلی بات جڑی سمجھن والی ہے او اے وے کہ ہمیشہ پیو دی پگ دا وارث او دا بڑا پتر ہوندا ہے۔ یہ صحیح طرح نا، کل ایک جگہ تے اسی طرح اصال ثواب دا معاملہ سی تو انہاں کہا جی ذرا گھر آیا جے، میں کہا خیریت ہے جی، فوت ہون والا بندہ جڑا او دے وڈے پتر دے سر تے صافہ بننا ہے۔ وجہ اے وے کہ بزادری دے اندر ہون باپ دی جگہ اے دی جگہ ہے، باپ ٹر گیا ہون ان دی جگہ تے اے عموماً پنڈانچ بھی رواج ہے۔ میں مسئلہ سمجھانا چاہنا ہوا، اللہ کرے منو بھی سمجھ آ جائے۔ ہمیشہ بڑے پتر دے سر تے پگ رکھی جاندی ہے، تب بڑا پتر حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ دا امام حسن مجتبی ہے، اور آپ نو سید بھی فرمایا گیا۔ اور سید ایک تے ہوندا نا، مطلب ہے کہ نسلی طور تے سید، یہ نسلی بھی سید اصلی بھی سید، اور میرے نبی نے کیوں فرمایا اے سردار امت آئی سمجھ۔ اس واسطے میں سمجھنا وا کہ اساں 10ویں محرم الحرام والے دن دیگاں پکانے ہیں، امام حسین پاک دے نا تے سبیلاں لانے ہیں، پانی دیاں مٹھیاں تے پھکیاں تے دودھ دیاں سبیلاں لگا کے اساں آپ دی خدمت دے اندر نظرانہ پیش کرنے ہیں۔ کئی خوش نصیب نے جنہاں نو رب توفیق دیندا ہے وہ بہ کے تلاوت قرآن بھی کر دینے۔ ایمانداری نال دسیا جے، ناراض نہ ہویا جے، میں اپنے شہر نو وچ رکھ کے گل کرنا وا کہ اج اساں امام حسن دی محبت وچ روٹی پکا کے ختم پڑھ کے کسے نو دیتا تے جے کل قیامت والے دن علی نے فرمایا بے میرے وڈے پتر نال ویر رکھیا ہویا سج، میرے وڈے پتر دا کی معاذ اللہ استغفر اللہ کی معاملہ ہے کہ چھوٹے پتر واسطے تا تسی جناب دودھ دیاں سبیلاں لاندے ہو، دیگاں پکاندے ہو، تو جیڑا میرا پگ دا وارث ہے او دے واسطے تا تساں جناب ایک روٹی بھی پکا کے تے ختم پڑھ کے دعا نہیں کیتی بھی امام حسن دے پاک دربار تے جے خاتون جنت رضی اللہ تعالیٰ نے نہیں فرمایا بھی میرا بڑا پتر سی تے او دے نال تساں کی وفا کیتی، کی خیال ہے مسئلہ یا نہیں؟ اور بولو تو صحیح نا، ناراض تو نہیں ہو گئے؟ میں مسئلہ سمجھاندا پیا، اس واسطے اصلاحی گفتگو ہے۔ اللہ تعالیٰ منو تانوں عمل دی توفیق عطا فرمائے۔ حضرت امامین حسنین کریمین طیبین طاہرین دے فضائل کمالات آپ دیاں عظمتاں وراء الورا نے، او دے ورگا کون ہے جڑا مور نبوت چڑھ کے کھیلن والا؟ جے امام حسن نبی دی گودی وچ کھیلے نے تے حضرت امام حسین کھیلے نے تے امام حسن بھی نبی دی گودی وچ کھیلے نے، تے جے سیدنا
امام حسن حسین پاک رضی اللہ تعالیٰ نے سیدہ زہرا سلام اللہ علیہا آپ کا شیر مبارک پیتا تو امام حسن نے بھی پیتا کی سمجھے؟ تو اس واسطے سوچنا پے گا سانو کچھ گرا لگ گئی ہے غیران دی انہاں کو بھی بندہ سوال کرے کہ کوئی ایک زہر دا پیالہ ہی لے کے تے تسی بھی کھڑے ہو کے ایک تا جلوس کٹ دیو نا کہ سانو بھی حسن نال پیار ہے پریشان تو نہیں بیٹھے آؤ توجہ کرو امام حسن مجتبی رضی اللہ تعالیٰ عنہ اللہ اکبر جنہ ساری زندگی محبت رسول دا درس دیتا جنہ ساری زندگی امت دی اندر فتنیاں نو دور کیتا حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ آپ دے واسطے مہانہ وظیفہ بھیج دے سائل آ کے بیٹھا ہویا وے کہ حضور کچھ عطا کرو سید دا قاری یہ ہوندا وے جدے گھروں کوئی خالی جاندا ہی نہیں سید ہندہ ہی ہوئے کہ جدے دوارے تو کوئی خالی نہیں جاندہ آپ نے فرمایا ٹھہر جا میرا رزق رستے دے اندر آ رہا ہے جدو سائل آ کے پہنچیا تے آپ دے کول اشرفیاں دیا تھیلیاں آئیاں آپ نے وہ تھیلیاں دے کے کی فرمایا بیلیاں لے جا تے نالے میں تیرے کول معذرت کرنا وا میرے بوئے تے تینوں کچھ دیر انتظار کرنا پیا ہوئے اس واسطے سانو حضرت امام حسن دا بھی دن منانا چاہیے دا امام عالی مقام امام حسین لجپال رضی اللہ تعالیٰ عنہ دا دن منانے تو امام حسن پاک دا بھی دن منانا چاہیے دا آپ دی یاد دے اندر بھی اللہ اکبر نظرانہ پیش کرنا چاہیے دا آؤ توجہ کرو امام عالی مقام امام حسین رضی اللہ تعالیٰ عنہ دی عظمتہ میں پھر بار بار عرض کردہ پیا ورال وراوے جیسے زہر دا اثر ہویا فرمایا امام حسین پاک نے بھائی جان کس نے زہر دیتا ہے فرمایا کی کرو گے انہوں قتل کرو گے اے معاملہ میں رب دے سپرد کرنا میرے مصطفیٰ نے فرمایا جڑا حسن دے نال وجود دے لگ گیا او دے تے دوزخ دی آگ حرام او دے تے دوزخ دی آگ حرام ہے متبار روایات دے مطابق 100 تو زائد عورتاں نے حضرت امام حسن نال نکاح کیتا 1 2 4 دن تو بعد طلاق ہوئی جنہ نے نکاح کیتا ہے انہاں ساری زندگی غیر مرم محرم وال نظر چک کے نہیں ویکھیا ساری زندگی مسلح ڈا کے حضرت امام حسن دے حق وچ بیٹھیاں رہیاں کس واسطے فرمایا کل قیامت والے دن ناز کراں دیا کہ خاتون جنت دیاں نواں بن کے آئیں اس واسطے سانو اس پاسے غور کرنا چاہیے ساڑی اہل سنت نو بھی او کون لگ گیا بیلیاں آڑا اس واسطے اصلاحی پروگرام تام واسطے ملاد تو انو سنانا ہے علماء نے کافی سارے نا ہے نے میں بھی کوشش کرانگا کوئی 4 گلاں کر کے جاواں بہرحال یہ عرض کرنے دا مقصد مدعا ہے جی انما یرید اللہ لیذھب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا دی آیت کریمہ پڑھ کے امام حسین دے فضائل بیان کر دیو تو امام قُلْ لَا أَسْأَلُكُمْ عَلَيْهِ أَجْرًا إِلَّا الْمَوَدَّةَ فِي الْقُرْبَى دی آیت پڑھ کے آن دیو کہ آل رسول نال پیار کریا جے تو پیار دا مطلب اے تا نہیں ہے کہ بڑے پرانو سائر تے کر اللہ اللہ نبی کا گھرانہ یہ گھرانہ ورا الورا ہے پڑھو میرے نالے اللہ اللہ نبی کا گھرانہ یہ گھرانہ ورا الورا ہے اس میں حسنین ہے فاطمہ ہے اس گھرانے میں مولا مرتضی ہے لب پہ تذکرے ہے پانچ تن کے پھول میں کے ہے میرے چمن کے ایسا ان کے ایسا ان کے کرم نے نوازا اپنی قسمت پہ دل جھومتا ہے اللہ اکبر
حدیث رسول پڑھو نا آل رسول دی تو پہلے لفظ کی ہوندا الحسن والحسین کی لفظ آندا ہے الحسن والحسین سیدہ شباب اہل الجنہ حسن اور حسین جنتی جوانہ دے سردار نے ایک جگہ تے انہیں فرمایا حسن اور حسین جنتی جوانہ دے سردار نے دوسری جگہ تے فرمایا حسن اور حسین جنتی پھول نے جنت دے پھول نے تو اس واسطے میں اگے بھی مطلب کہ گفتگو نو لے جا سکنا ماں حاصل دی طرف آنے میرا مدعا صرف یہی ہے کہ اسی سنیاں اہل سنت وہاں ساڈا حق بہتا بندا ہے آل رسول دا ذکر کریے پر ایک نو چھڑ کے تے دوجے دا نہیں دوواں دا کٹھا ہی کریے محرم دا مہینہ آوے امام حسن دے فضائل حسین دے فضائل بیان کریے نہ لگمے کوئی ایک دو آپ دے بھی تو جدو ربیع الاول شریف دا مہینہ آندا ہے اسی محبت رسول اچ گم ہو کے امام حسن نو بھولنا نہ چاہیے امام حسن پاک نو بھولنا چاہیے نہیں بولو بھولنا نہیں چاہیے اس واسطے امام حسن دا بھی ذکر کرنا چاہیے روٹی ہر گھر چی پک دیئے او دیتے ختم پڑھ کے اپنے بیٹے نو کھوا دے پر اینا دے کہ یا اللہ اس لنگر دا ثواب جناب امام حسن پاک دی بارگاہ اکھ دا تارا دل دا چین یا حسن یا حسین یا حسن یا حسین اکھ دا تارا دل دا چین اکھ دا تارا دل دا چین اکھ دا تارا دل دا چین تاجدارے ختم ماشاءاللہ جے نبی نے حسین پاک نو گودی چایا تے حسن نو بھی گودی چایا جے علی پاک نے جناب امام حسین نال محبت کی تھی تے امام حسن پاک نال بھی محبت کی تھی اللہ اکبر اللہ اکبر ایک آخری بات تے پھر میں اگے چل رہا جناب امام حسن رضی اللہ تعالیٰ دے فضائل بھی وراء الورا حسین پاک دے فضائل بھی وراء الورا باپ اور بیٹا بیٹھے بابا جی آج حسب تے نسب تے گل کرنی فرمایا کر گل بیٹا کی گل ہے فرمایا بابا میری ماں ورگی تیری ماں نہیں میرے باپ ورگا تیرا باپ نہیں میرے نانے ورگا تیرا نانا نہیں میری نانی ورگی تیری نانی نہیں میں فخر اس چیز تے اللہ اکبر میرے ماموں ورگے تیرے ماموں نہیں میری خالہ ورگیاں تیریاں خالہ نہیں نے یہ جدو گل کی تے فرمایا پیارے یہ کوئی شک نہیں ہے میرے باپ ورگا تیرا باپ نہیں تیری ماں ورگی میری ماں نہیں تیرے نانے ورگا میرا نانا نہیں ہے پر میں ایک چیز تے فخر کرنا میرے پتر حسن تے حسین ورگا کائنات اور کسے دا اتھے ہور بھی بیماریاں نے پھر گل بھی تو راہ نکل دیئے واہ جی واہ جس لئے راہ نکلے تو پھر ریا نہیں جاندہ کدی حسین دیا خالہ دا بھی ذکر کیتا جائے اے سیدہ فاطمہ دیا آپیاں نے بڑیاں پہنا نے حضرت سیدہ زینب پاک رضی اللہ تعالیٰ دا ذکر کر چیخا نکل جان دیا جنہیں اسلام دے واسطے اپنے آپنوں قربان کر چھڑیا اور جو سیدہ خاتون جناب سیدہ خدیجہ الکبریٰ رضی اللہ تعالیٰ دی ہم شکل سن اس کافر ظالم نے آپ حاملہ سن نیزہ ماریا اونٹ دوڑیا گر گئیاں حمل بھی گر گیا اور ایسی شدت دی تکلیف ہوئی اس سے تکلیف دی اندر آپ دا وصال ہویا جدو وصال ہویا میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم دیا آنسواں دیا لڑیاں بہ گئیاں فرمایا آج خدیجہ دی نشانی دنیا تو چلی گئی ہے حضرات گرامی قدر اللہ اکبر تے جس ویلے اے بہن دنیا تو گئی سی زہرا دی آنکھاں میں بولو تو صحیح نا سیدہ فاطمہ زہرا رضی اللہ تعالیٰ نے انہاں بہناں نے چوکے کھڑایا نہیں ام کلثوم تے رقیہ اے نبی دیاں بیٹیاں نہیں نے بولو تو صحیح اور نبی دیاں بیٹیاں نے نا اس واسطے انہاں دا بھی ذکر خیر کرنا چاہیے حضرت اسامہ رضی اللہ تعالیٰ نو حضرت زید دے بیٹے نے میری نبی دی بارگاہ دے اندر حاضر ہوئے سرکار نے گوشت پکایا فرمایا جا اسامہ سمان دے کر دیا پیالہ پکڑیا سالن دا اس ویلے آیت پردے والی حالی نازل نہیں ہوئی اللہ اکبر حضرت رقیہ رضی اللہ تعالیٰ نے جناب عثمان پاک بیٹھے فرمایا کون ہے جی اسامہ فرمایا اندر آ جا چھوٹی عمر ہے حضرت اسامہ فرماندے نے میں اندر گیا جا کے خدمت دا پیالہ پیش کیتا تے میں تکیا تے میرے وجدان نے کیا کائنات وچ ایہو جا سونا جونا رب بنایا ہی کوئی
ایو جا سونا جوڑا رب بنایا ہی کوئی نہیں۔ آپ فرماتے ہیں میں واپس آ جا ذہن میں تخیل ہی ہوئی ہے۔ سن ذرا میرے وال توجہ کر، بارگاہ مصطفیٰ دے اندر جدو حاضر ہویا میرے کریم آقا صلی اللہ تعالی علیہ وسلم نے فرمایا اسامہ اندر گیا سا، یا رسول اللہ حضرت عثمان نے بلایا تو پھر گیا وا، فرمایا دس تا صحیح کھا وہ جوڑا کڈا سونا ہے اور کتنا خوبصورت جوڑا ہے، اور یار جی دی تعریف اللہ دا رسول کرے پھر او دا ذکر تو نہ کریں تے اپنے ایمان دا چارہ کر۔ ایمان کیڑے پاسے جانا ہے؟ آل رسول دا سارا گھرانہ ہی، یہ سارا گھرانہ ہی عظمتاں والا ہے۔ شعر پڑھ کے تے میں پھر اگے چلنا تاکہ تینوں سکون بھی مل جاوے۔ امام آل سنت مجدد ملت کشتہ عشق رسالت امام احمد رضا بریلی دا تائیدار بولیا، آؤ فرما دے تیری نسل پاک میں ہے بچہ بچہ نور کا، تیری نسل پاک میں ہے نور کا، تو ہے اہل نور تیرا سب گھرانہ نور کا، تو ہے اہل نور تیرا سب گھرانہ۔ آئیے عزیزان گرامی قدر محفل میلاد دے اندر شامل ہونے والے ہو، قاری شبان صاحب دی نگرانی دے اندر محفل ہو رہی ہیں، اللہ قبول فرمائے۔ عرشاں دے مالک نے فرمایا کل سونیا اعلان کر دے بے فضل اللہ، جب اللہ دا فضل ملے گا بے رحمت ہی اور دی رحمت ملے فلی افرحو، خوشیاں کرو سونیا کیویں فرمایا ہوا خیر مما یجمعون، فرمایا تیرے جوڑن نالو بہتر ہے، دو علماء مفسرین نے نقل فرمایا، فرمایا تیرے اعمال کٹھے کرن نالو بہتر ہے کہ ذکر رسول کر، تیرے جناب من پیسے دے مال کٹھے کرن نالو بہتر ہے کہ ذکر رسول کر۔ کی ذکر رسول ہے؟ ذرا توجہ کر، فرمایا ذکر الانبیاء عبادت و ذکر الصالحین کفارہ، فرمایا نبیاں دا ذکر عبادت ہے، اللہ اکبر، اولیاء دے ذکر دے نال گناہ معاف ہوندے نے، حضرت آدم تا عیسیٰ ہر پیغمبر دا ذکر عبادت ہے، تے جدے صدقے انہاں نوں نبوت ملی پھر او دا ذکر بدرجے اولا عبادت ہے۔ فرمایا خوشیاں مناؤ، جس ویلے ہر طرف گمراہی سی، ہر طرف اندھیرا سی، رب ہے سی سجدہ کرنے والا کوئی نہیں، انسان ہے سی انہوں لم یلد ولم یولد کہنے والا کوئی نہیں سی، زمین ہے سی پر سر سجدے وچ رکھن والا کوئی نہیں سی، چاند تے ستارے دی پوجا کرنے والے سن، روڑی دے کیڑے نو سجدہ کرنے والے سن، اللہ اکبر، ہر طرف کفر تے تاریکی چھائی ہوئی سی، میرا کملی والا آیا تے پھر تھان تھان سویرا ہو گیا۔ اقبال نے کیا پیارا خوب نقشہ بیان کیتا، فرماتے ہیں اللہ اکبر، تجھ کو معلوم ہے لیتا تھا کوئی نام تیرا، اے خدا نو مخاطب کر کے اقبال فرما رہا ہے، کہندہ تجھ کو معلوم ہے لیتا تھا کوئی نام تیرا، قوت بازوئے قوت محمد نے کیا کام تیرا، فرمایا
تینوں تے نہ تیرا نام لین والا کوئی نہیں سی, تینوں لم یلد ولم یولد کہن والا کوئی نہیں سی. اللہ اکبر, اے ذکر تیرا کرنے والا کوئی نہیں سی. پھر جدوں میرا محبوب آیا تے پھر تیرا ذکر بھی جاری ہو گیا. حضرت گرامی قدر اس میں انداز دے اندر بھی بیان کرے, وہ بیان فرماندا بے نیاز آندا میں کلا ہی سا, میں بھی چاہیا کہ میری پہچان ہوئے, کوئی میرا بھی نام لین والا ہوئے, کوئی میرا بھی ذکر کرنے والا ہوئے, کوئی سبوح القدوس دیاں تسبیحاں بیان کرنے والا ہوئے. فرمایا احباب تو مینوں محبت ہو گیا اور وفا میری پہچان کیتی جائے. فرمایا پھر میں اپنے محبوب دے نور نو پیدا فرمایا. قد جاءکم من اللہ نور و کتاب مبین. میرے مالک نے فرمایا البتہ تحقیق تہاڈے طرف اللہ اکبر نور آیا تے کتاب مبین آئی ہے. صحابی رسول حضرت جابر رضی اللہ تعالیٰ عنہ ہاتھ بند کے عرض کر دے کملی والیا یہ روایات بار ہاتھ سنی ہوئی میں محبت واسطے پیش ہوا کرنا وا. سونیا سب تو پہلے اللہ نے کیڑی چیز نو پیدا فرمایا وے؟ فرمایا اے پیارے جابر اللہ نے سارے تو پہلے تیرے نبی دے نور نو پیدا فرمایا وے. روح البیان دے حوالے دے نال پیش کرن لگا میں اللہ اکبر. میرے نبی دی بارگاہ دے اندر جبریل امین حاضر ہوئے. فرمایا جبریل دس تیری عمر کنی؟ عرض کردا ہے سونیا کوئی پتہ نہیں. فرمایا کوئی جناب اندازہ تے بولنا. آ ذرا توجہ کر کہن لگا سونیا چوتھے آسمان تے ایک ستارہ طلوع ہوندا ہے. اللہ اکبر, او ستارہ 70,000 سال بعد طلوع ہوندا سی. میں انہوں 72,000 مرتبہ ویکھیا ہے. میرے نبی نے فرمایا جبریل ذرا اکھاں کھول کے میرے ول ویکھ. وَعِزَّةَ رَبِّي أَنَا ذَلِكَ الْكَوْكَبُ جنوں تو آسماناں تے ویندا سی او ستارہ میں محمد تیرے سامنے موجود ہاں. ایک آہد سی ایک احمد سی اے کل پسارا کل بنیا. ایک آہد سی ایک احمد سی اے کل پسارا کل بنیا. یاراں دیاں گلاں یار جانا آدم تے پیارا کل بنیا. آدم تے پیارا سونیا کدوں دے نبی ہو؟ فرمایا آدم علیہ السلام مٹی اور پانی دے درمیان سے میں ادو بھی نبی صلی اللہ اکبر. ذرا توجہ کر قرآن پڑھ لئیے. فرمایا وَإِذَا خَذَ اللَّهُ مِيثَاقَ النَّبِيِّينَ لَمَا آتَيْتُكُم مِّن كِتَابٍ وَحِكْمَةٍ ثُمَّ جَاءَكُمْ رَسُولٌ مُصَدِّقٌ لِّمَا مَعَكُمْ لَتُؤْمِنُنَّ بِهِ وَلَتَنصُرُنَّهُ. حافظ صاحب کو پوچھنا تیسرے پارے دی آیا کریمہ آخری رکوع دی پہلی آیت عالم ارواح دی اندر تمام ارواح انبیاء نو اکٹھیا کر کے میرے رب نے میرے نبی دا میلاد پڑھ کے سنایا. اللہ اکبر اللہ اکبر. کوئی نہ سمجھے کہ 40 سالہ کے بعد نبی نانا معاذ اللہ ایسی بات نہ کر. جب عیسیٰ منگوڑے دی اندر آنا عبداللہ آتانی الکتاب وجعلنی نبیا. فرمایا میں اللہ دا بندہ وا, کتاب تاج لے کے آیا, نبوت دا تاج پہن کے آیا وا. جے عیسیٰ ماں دی گود وچ نبی ہے تے میرا کریم اپنی ماں آمنہ دے شکم اللہ اکبر. بلکہ آ روایت پیش کرتا چلا جاوا. حضرت عباس رضی اللہ تعالیٰ نے فرما دے نے کریم آقا علیہ السلام دی بارگاہ دے اندر فرمایا چچا جا جس ویلے لوح محفوظ تے قلم چلدا او دی رگڑ دی آواز میں ماں آمنہ دے شکوے سندا سا. جیڑا نبی جناب من لوح محفوظ دے قلم دی رگڑ دی آواز سن سکدا وے, ایک چک دے اندر جامعہ مسجد وچ بیٹھ والے اپنے امتی دا درود بھی سن سکدا وے.
فرمایا سورج چوتھے آسمان تے بھی اللہ اکبر آسمان دی موٹائی تھی اس کا جناب سفر علماء بیان فرماندے نے 500 سال دی راہ بھاویں بندہ ہوائی جہاز نالوں تیز دوڑدا ہوے لیکن یاد رکھ فرمایا جب آسمان تے سورج چوتھے آسمان تے اللہ اکبر شامی ویلے سجدے دے اندر جاندا تسبیح پڑھدا میں دی تسبیح دی آواز میرا نبی جی اگر سورج دی تسبیح دی آواز سن دے تو پھر تیری بھی آواز بول بول تیری بھی آواز کسی نے جناب پریشانی نہ ہو جاوے میرے کریم آقا صلی اللہ علیہ وسلم نے فرمایا اللہ اکبر جڑا محبت نال درود پڑھے میں اودا سندا بھی ہوں تے اونوں جاندا بھی ہوں اس واسطے امتیا توجہ کریا کر میرا نبی جدو اللہ اکبر محفل دے اندر بیٹھا وے اللہ غنی میرا نبی جانتا ہے کہ میرا غلام میرا ذکر پیا کردا وے اس واسطے محفلاں سجا کے لوکاں نوں دسدے پیا اے لوگو نبی اج تو کتنی صدیاں پہلے دنیا تے آیا لیکن او دا ذکر کریا انج لگدا وے جویں ہونے جناب سیدہ مریم سلام اللہ علیہ آپ دی والدہ ہنا عمر تقریباً 90 سال دی اللہ اکبر ویندیاں نے جناب من گھر دے اندر درخت دے اوپر جناب گھونسلے دے اندر چڑیا بیٹھی بچیاں نو چوک دے اللہ اکبر پڑھ سورہ مریم پتہ چل جائے گا عزیزان گرامی تفاسیر دے حوالے دے نال میں پیش بیا کرنا وا سیدہ نے جدوں ویکھیا تے اکھاں وچ جان سو آ گئے بارگاہ خداوندی دے اندر عرض کیتی اے مالک جانوارے اے دا حوصلہ بھر دتا ہی میں منت مننی ہاں اللہ مینوں اولاد عطا فرمائے میں تیری راہ وچ وقف کر دیاں ہوں تو حالت یہ ہوگی اسی سویرے سپیکر اعلان کر دیں اللہ دا نام جے بچے اٹھا کے مسیطے کر لو ایویں ہی گل ہے نا تو اسی آنے نہیں کرنا جو مرضی کر لو تے ادھے گھنٹے بعد ہوندا پتہ کہ پاؤڈر شوڈر لا کے کپڑے پا کے موٹر سائیکل تے بٹھا کے ٹفن تیار کر کے کدھر چلے ہو جی بچہ سکول چھڈن چلے جتھے فائدہ ہے ادھر نہیں آنا نہ کوئی فیس نہ کوئی پیسہ نہ کوئی گل نہ بات سانو تو پھر دودا ملنا ہوندا عید بقرعید تو اوتھے بھی منہ تے وٹ پاؤنا تے ویکھو ہن اینوں 1000 روپیہ دینا تے دینا سال پچھو اوتھے 3000 ہر مہینے چاہیدا ناراض نہ ہویا جی ساری حالت بنی پئی قرآن فری نہیں پڑھنا تے انگریز دی تعلیم اسا پیسے دے کے حاصل کرنی حالت پھر ساری یہی ہونی حضرت انہوں نے عرض کی تھی اللہ تیرا گھر ہے اللہ اکبر تو مالک جانور نو اتنے بچے دیتے میرے کول کچھ نہیں مینوں بھی عطا فرماؤ ادھر جس ویلے دعا کی جناب سید زکریا علیہ السلام فرماندے نے وقت بیتدا گیا وے اللہ نے جس ویلے بچی عطا فرمائی تے بچی جڑی او جناب نال اللہ اکبر 100 تے کنے جناب او کوٹھے سن کمرے سن حجرے جڑے بیت المقدس دے اندر او دے اندر وقف کر دیتا گیا فرماندے نے چابی بھی میرے کول ہے تالا لگیا ہوا خدمت تے میں مامورہ حضرت مریم سلام اللہ علیہ اس مکان دے اندر رہندیاں نے عبادت کردیاں نے ذکر کردیاں نے لیلا بیتیا ایک دن آیا فرماندے نے میں تالا کھولیا جدوں میں ویکھیا کہ یہ سیدہ مریم دے کول بے موسم پھل پئے نے تازیاں کھجوراں پئیاں ہوئیاں نے تے جناب ٹھنڈے پانی دا مشروب پیا ہوا ہے ٹھنڈا پانی موجود ہے آپ نے جدوں تکیا تو فرمایا نہیں مریم چابی میرے کولے اندر آیا کوئی نہیں ہے دس کتھوں لے آئے سیدہ مریم فرما دیا نے ان اللہ یرزق من یشاء بغیر حساب
فرمایا انہیں دیتا ہے جڑا سارے نو بغیر حساب تو دیندا وے۔ حضرت جناب زکریا علیہ السلام نے فرمایا اگر 120 سال دی عمر نو میں پہنچ چکیا ہاں، بیوی بھی میری بھی کمزوری دی عالم دے اندر ہے اکبر، تے جی ایتھے عطا کرنا ہے تے پھر آپ نے ہاتھ چکے فرمایا فلانک دعا زکریا ربا قال رب هب لي من لدنك ذرية طیبہ، فرمایا مولا عمر بے پیری ہو گئی ہے پر تیرے کرم وچ کمی کوئی نہیں، پتر عطا فرما دے۔ جس ویلے وقت بھی تیا کر دعا اللہ کے نبی نے منگی ہے، حافظ تشریف فرمانے قرآن پہ پڑھنا وا اللہ اکبر، فنادته الملائکۃ وهو قائم يصلي في المحراب، فرمایا جناب زکریا آئے تھے اللہ اکبر، ادھر نماز نیت لی اللہ دا ذکر، اوتھے مریم دے بوے تے دعا مانگ کے آئے، ایک مسئلہ اے سامنے رکھ لا، او ولیاں دے بوے تے جا کے دعاواں منگنیاں انبیاء اگر یہ طریقہ نہ جائز ہوندا تے میرا نبی کدی بھی علی تے عمر پاک نو اپنا پیرن دے کے نہ آندے جایا ویس کرن دے والی کو جا کے دعا کروایا۔ اللہ اکبر اللہ اکبر، سونے آئی اوندے کولو دعا کروائیے جڑا ملن تک نہیں آیا، کرم دے ٹبے تے رہندا، فرمایا او دی شان تسی نہیں جان دے، او میرے نال پیار کروائے میں اوندے نال پیار اللہ اکبر، جدی دعا دی برکت نال امت دا کتنا حصہ بخشیا جائے گا۔ یہ نبی دے ایک غلام دا مقام ہے تے پھر ساری امت ول ویکھ، نبی دے غلاماں ول ویکھ پھر آقا ول ویکھ، پھر مینوں پڑھنا پوے گا سب سے اعلیٰ سب سے اعلیٰ ناراض نہ ہویا جو میں کوئی خطیب نہیں ہے، میں تے طالب علم محبت نہ دی، میں آ گیا ہوں اللہ اکبر، کوئی منہ ایسا چپ نہ رہے، زبان بند نہ رہے، نبی دے ذکر وچ انج کر کے جھوم جا، کملی والا قبر تے حشر دے اندر میرا تیرا سفارشی بن جائے، شافی بن جائے، پہچا کہنا کہ اللہ اکبر، اے ہو لوگ نے جب میرا ذکر آندا تے جھوم جاندے سن تے ذکر دے وچ انج کر کے پڑھدے سن، اج قبر دے وچ اوکھا ویلا کرم کملی والے دا ہوئے، حشر وچ نفسا نفسی دا عالم ہوئے تو میرا محبوب فرمائے اے میرے غلام نے آواز بلند پڑھ سب سے اعلیٰ سب سے اعلیٰ سب سے بالا خلق سے اولیاء اولیاء سے رسول سب رسولوں سے اعلیٰ سب رسولوں سے اعلیٰ اللہ دا نبی جس ویلے جناب من اللہ اکبر اس طرح پہ جناب نماز پڑھ دینے اللہ اکبر آدھرا قرآن نو پھر تلاوت کر جدے ایک لفظ پڑھن دنال 10 نیکیاں مل دیا نے رب العالمین نے فرمایا فنادت الملائکۃ وهو قائم یصلی فی المحراب زکریا محراب دے اندر نے حکم الہی ہویا فرمایا فرشتے آؤ چلا جا جبریل جا کے میرے پیغمبر نو مبارک دے ان اللہ یبشرک بے اب قرآن پڑھدا پیا تیسرا پر حضرت نے فرمایا قرآن تے حدیث نال گل چلانی میں کوئی ذہن اور لے کے آیا میں 4 گلاں کراں گے چھٹی لے کے آ جاواں گے اللہ اکبر فرمایا اللہ یبشرک بیحییٰ مصدقا بکلمات من اللہ سیدا وحصورا ونبیا من الصالحین فرمایا زکریا اللہ تینوں پتر دے گا او یحییٰ سید
دا سردار ہوئے گا حسورا عورتوں ول ویکھن والا نہیں ہوئے گا میں نبوت دا تاج پا کے عطا کراں گا تے صالحین دے وچ ہوئے گا اے زکریا دا میلاد رب قرآن وچ بیان پہ فرمانا وے موسیٰ دا ذکر میلاد ذکر ولادت قرآن دے اندر ہے مریم پاک دا ذکر ولادت قرآن دے اندر ہے حضرات گرامی قدر انبیاء دا ذکر قرآن پاک دے اندر ہے ابراہیم علیہ السلام دی ولادت دا ذکر قرآن پاک دے اندر ہے موسیٰ دی ماں نوں فرمایا اینو صندوق وچ بند کر کے دریائے نیل دیاں موجاں دے حوالے کرنا تیرا کام ہے واپس تیری گودی وچ لے اللہ اکبر میں ایک دا میلاد پڑھا تے وقت کافی درکار ہے اس واسطے ذرا توجہ فرمانا اللہ اکبر پھر مریم سلام اللہ علیہا دے ذکر پیا کرنا وا جناب عیسیٰ پاک نو اللہ نے بغیر باپ تو اللہ اکبر پیدا فرمایا لوگوں نے جب تان کیتا تو کہانی مریم تو بھی نیک ہے تیری اماں بھی نیک ہے تیرا خاندان بھی پاک ہے اے پتر کتھوں لے کے آئی ہے نکاح تے ہویا کوئی نہیں مولا کی کرا قوم نو کی دسا فرمایا فاشارتی لئی ہے قالو کیف نقلبو فی المہد صبیہ فرمایا اشارہ اے دیوال کرے آپ ہی بولے گا اے حضرت جی ہن تسی دس دیا جے مینوں لقمہ نہ لگ جائے کنے دن سن آپ دی عمر مبارک اللہ اکبر اللہ اکبر اللہ غنی جناب عیسیٰ علیہ السلام پنگھوڑے دے اندر پنگھوڑا کوئی لمبی بات نہیں ایک یا دو دن دی بات ہے فرمایا او قوم میرے کولوں نہ سوال کرو اینو پوچھو انہیں کہا مریم کیویں دیاں گلاں کرنی ہے کدی بال بھی بولے نے فرمایا لوکاں دے نہیں بول دے میرا بولدا ہے قال ان کر میرے ول حضرت سیدہ مریم کی گودی دی اندر عیسیٰ پاک نے فرمایا قوم چپ کرو قال انی عبد اللہ اے میرے رولے نو نہ پڑھو میں اللہ دا بندہ ہاں آتانی الکتاب اے میں نہیں رب نے کتاب دیتی ہے وجعلنی نبیا میں نبی بن کے آیا ہاں میں کیا عیسیٰ نبی ماں دی گودی دے اندر یحییٰ دنیا تے نہیں آیا اللہ یو دی نبوت دا اعلان پیا فرماندا وے تے جڑا آمنہ دی گود وچ آیا وے پھر اودے تے اعتراض کرے تے تیرا ایمان دا بیڑا غرق اسی بیان کرنے اللہ نے آسماناں نو سجایا اللہ پاک نے فرمایا دوزخ نو بند کر دیو جنت دے دروازے کھول دیو مولا حکم کیے فرمایا اج دی رات موت نہیں دینی اج دی رات کسے گھر کڑی نہ پیدا ہوئے اج دی رات غم دی رات نہیں ہے فرمایا سونیا کی گل ہے فرمایا ستے آسماناں نو سجا دیو مشک و عنبر دے بوٹے لگا دیو چن تے سورج دیاں روشنیاں بڑھا دیو اور سیدہ آمنہ دے چھپر تے کعبے دی چھت تے جھنڈے لہرا دیو قل بفضل اللہ اللہ دا جدو میرا فضل ملے بیٹھے رہو تو اتنا ہی بڑا ہے میرے واسطے ہی کافی ہاں تواڈے نعریاں نو اللہ سلامت رکھے نعرہ ہوندا ہے مولوی نو ساہ دواؤن واسطے تے اویسیاں دے ساہ واہ لمے اللہ خیر کرے گا ایڈا کوئی مسئلہ نہیں گھنٹہ ڈیڑھ تا بغیر سپیکروں بھی کٹ جائے تھا تو آئیے میں عرض پہ کرنا وا خالق نے فرمایا جبریل مولا حکم ہے فرمایا جھنڈے لگا دے بیت المقدس تے بھی لگا دے کعبے دی چھت تے لگا دے اللہ اکبر مولا پروگرام کیے فرمایا اج دی رات جے دی واسطے کائنات نو بنایا ہے نبی دنیا تے آن والا ہے عزیزان گرامی قدر ہر طرف خوشیاں دے ڈیرے لگ گئے اللہ اکبر نواب صدیق حسن خابو پالی پیان آوے سیدہ آمنہ فرما دیا نے کعبے تے چھت جھنڈا بھی لہرا رہے آوے اللہ اکبر بیت المقدس تے بھی تے جناب من میرے چھپر تے بھی جھنڈا لگایا گیا مختلف روایات نے حضرت صفیہ فرما دیا نے جس ویلے وقت جاندہ رہے آوے نور پیر دا ویلایا گیا میں آسمان والے تکیا سارے ستارے کٹھے سیدہ آمنہ دے میں کیا مرچا اسا لائیاں لگ کدے ہور گئیاں پریشانی بن گئی میں کیا رب نے جڑیاں لڑیاں لگ
عزیزان گرامی قدر کریم آقا صلی اللہ علیہ وسلم دی ولادت دی خوشی دی اندر اللہ نے خود اہتمام فرمایا موت نہیں دینی، موت دیواں گا، غم ہوے گا، حزن ہوے گا، پریشانی ہوئے گی۔ فرمایا جبریل مولا حکم ہوئے، فرمایا جال فرشتیاں دی جماعت نال لے جا، روے زمین تے اعلان کر دے، مولا کیڑی گل دا اعلان کرا؟ فرمایا ہر طرف آوازاں بلند کر دے، آج دنیا میں خیر الورا، آج دنیا میں خیر الورا، آج دنیا میں خیر الورا آ گئے، مصطفیٰ آ گئے مجتبیٰ، مصطفیٰ آ گئے مجتبیٰ۔ حضرات گرامی قدر کریم آقا صلی اللہ علیہ وسلم دے غلاموں سیدہ فرماندیاں اپنے ویڑے دی اندر اکلی سا اللہ اکبر، میرے کول کوئی اور بی بی ہے نہیں سی، میں پریشانی دی عالم دی اندر اچانک ولادت دے اثار جس ویلے ہوئے، کمرہ بھی چھوٹا وے، صاحب خزینہ دل قرآن والا لکھدا ہے، یکدم کمرہ بڑا ہو گیا، دراز کر دیا عورتیں آ گیا، مالک نے فرمایا آمینہ اسی کسی دا محتاج نہیں رکھیا، ساری خدائی اللہ نے خود انتظام فرما لینے۔ اللہ اکبر، ایک ایک گل دے پیچھے جناب من گھنٹوں دا واز بڑھدا وے، وقت بیتدا جا رہا وے۔ سیدہ فرما دیا نے ننے ننے پرندے میرے گھر دے دوالے طواف کردے نے، مٹھیاں مٹھیاں بولیاں بولدے نے، میرا وجدان کہندا اے کہندیاں ہون گے کہندے ہون گے، جو مبارک اج میرا ماہی، دیو مبارک بادنی اج میرا ماہی ہوا، جگ بادنی اج میرا ماہی۔ حضرت گرامی قدر کریم آقا صلی اللہ علیہ وسلم دے غلاموں اے ولادت دا وقت قریب آندا جا رہا وے۔ اللہ اکبر، سیدہ فرماندیاں نے آواز آئی، اظہر یا سید المرسلین، اظہر یا خاتم النبیین، اظہر یا سید المرسلین، اظہار فرماؤ۔ اللہ اکبر، فرماندیاں نے میں کی ویکھیا، خرج منی نور، میرے تو نور ظاہر ہویا، کر بیٹھی سا ملک شام تے، اے دے درمیان محلات تے درمیان دی اندر اٹھاں دیاں قطاراں چلدیاں نظر آ گئیاں، اے نبی دے نور دیاں چمکاں نے۔ اللہ اکبر، ایتھے 6 چیزاں دا اظہار کیتا علماء نے، وقت تو نہیں ضائع زیادہ ہو گیا، میں بس کراں ہاں جی چٹ لائیے اچھی ساری سبحان اللہ سناؤ پھر آج چٹ لائیے۔ اللہ اکبر، اللہ اکبر۔ اللہ تو سلامت رکھے، تہاڈی محبت ویکھ کے دل بڑا خوش ہویا۔ اللہ کرے ہر جگہ اہل سنت دا اس طرح اجتماع ہوئے اور محبت والے نعرے بلند ہوں۔ جدو سنی تو اپنے عقیدے تے پختہ ہو جائیں گا، خدا دی قسم کوئی طاقت تیرے سامنے کھڑی نہیں۔ اور 2-4 گلاں کر کے میں ختم کراں۔ نبی کریم علیہ السلام دی ولادت ہوئی، بی بی شفا فرماندیاں نے نبی روندے سجدہ کی کیتا، بولو تو صحیح نا۔ ساڈے رضوی صاحب رحمت اللہ علیہ فرمایا کردے سن بھی ساری تقریر تے قوم بڑی خوش ہوندی جدو سجدے دا نام لئیے نا، پھر آندا چنگا بلا لگا ہویا سی، پتہ نہیں ہونے نماز دے رولے نو کیوں پا چھڈے۔ نبی پاک نے آندے ہاں بولو تو صحیح سجدہ کیتا۔ آقا کریم علیہ السلام نے آندیاں سجدہ کیتا۔ ساڈی 40 سال ہو گئی اسی اوکھے ہیں سجدے، ایویں گل ہے۔ قرۃ عینی فی الصلاۃ فرمایا نماز میری اکھاں دی ٹھنڈک،
نماز امتی پڑھے نبی دی اکھاں ٹھنڈیاں ہوندیاں ایویں گل ہے الحمدللہ مسیت بھری پئی جلے مغرب ویلے میں آیا سا میرا کل سوا کو صافی ہے جی نماز توجہ میرے کریم آقا نے سجدہ کیتا اوندہ امت نو یاد کیا اے بھی روایت مل دی لا الہ الا اللہ انی رسول اللہ اے بھی یا روایت مل دی رب حبلی امتی یا اللہ میری امت نو بخش دے جے نبی پاک طبہ حمیری راہب دے 1000 سال پہلے خط جو لکھیا انہوں جاندہ ہے تے غلامہ آخر دے نہیں جاندہ جڑے آخر چاند والا اس واسطے میرا آقا جاندہ ہے پر صرف اپنے سینے دا جڑا نا وہ غبار کٹنا پائے گا حضرت بی بی شفا فرما دیا نے غسل دیتا ہویا سرما پایا ہویا سبحان اللہ خشبومہ دے ہلے آندے پہن تے جی عام بال پیدا ہوئے پاہمیں پیر دا ہوئے پاہمیں فقیر دا ہوئے پاہمیں پروفیسر دا مولوی دا مفکر دا محدث دا 40 دن نماز ماں پڑھ سکدی نہیں جگہ بھی پلی تے او جناب من ماں بھی اس ویلے تکر پاک نہیں جس ویلے نفاس دا خون مکمل نہ ہوئے پھر بچے نو غسل دیتا جاندہ ہے پوڈر لایا جاندہ ہے پھر سارا کچھ اس تو بعد پھر وہ ویندیاں یعنی ویکھتا سی کدے ورگا ہے دادے ورگا ہے نانے ورگا ہے پھوپھی ورگا ہے ماسی ورگا ہے بی بی شفا فرما دیا نے ارادہ کیتا غسل دا فرمایا میں آپ پہ نوا دعا کے چلیا کنگی کر کے کلیا ہے سرما پا کے کلیا ہے خشبومہ لا کے کلیا ہے تو انہوں یہ کوئی بھی تکلیف کرن دی ضرورت نہیں ہے کہ سیدہ فرما دیا نے ویکھ نہیں بلا چاچے عباس ورگا فرما ہاں انہاں کیا پھر جناب عبد المطلب ورگا فرمایا اتھے بھی نہیں گل بن دی انہاں کیا جناب ابو طالب فرمایا کسے ورگا نہیں اپنی مثال آپ ہی بن گیا ہے ودوہام کھڑا واللال زلفا ودوہام کھڑا واللال زلفا مازاد دا کاجل پایا رل ملا سارے کہندے نے رل ملا سارے کہندے نے رب نے یار سجایا ہے اس محبوب دی تعریف کر دیاں زندگیاں ختم ہو جان گیا محدث ابن جوزی رحمت اللہ علیہ آج تو 1000 سال پرانا محدث ہے آپ نے جنہ کلمہ نال نبی پاک صلی اللہ علیہ وسلم دی شان اقدس نو لکھیا انہاں دے تراشیاں نال 3 کمرے بھر گئے آخری ویلا ہویا سسکیاں لے لے کے رو رہے نے پوچھن والے پوچھے حضور موت دے ڈر تو فرمایا نہیں یار دے نا تو جان جانی سانو کا دا ڈر ہے تے روندے کیوں فرمایا رو اس گلو ریا میں محمد دے میم دی مروڑی دا ذکر بھی مکمل نہیں کر سکیا شان رسالت بہت اگے ہے اس واسطے نبی پاک دا ذکر کر دیا کائنات دی ہر شے مک جائے گی پر میرے نبی دا ذکر مک سکدا ورفعنا لک ذکرک امام اہل سنت نے بڑا پیارا ترجمہ کیتا آپ نے فرمایا ورفعنا لک ذکرک کہے سایہ تجھ پہ ذکر اللہ تعالیٰ دی بارگاہ چ دعائے محفل نو رب قبول فرمائے